دیتے نے تیسری آیت بھی سن لو، فرمایا ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین۔ اللہ پاک فرماندے نے سونیو ہر جگہ تے اللہ پاک نے قربانی تو پہلا نماز دا ذکر دا پیغام دیتا ہے۔ میرے سونیو اللہ پاک نے قربانی دا جانور یا قربانی دے اونٹ نو نار کرن تو پہلا پیغام اللہ پاک نے اس قرآن پاک دی آیت دے اندر پہلی سورہ کوثر اندر بھی تے آیت اندر بھی اللہ نے نماز دا حکم دیتا ہے۔ یاد رکھو اللہ پاک فرماندے نے روزے رکھو اللہ تاکہ لعلکم تتقون، تاکہ تسی پرہیزگار بن جاؤ۔ ہاں ویکھو نا میں نقطے دی گل عرض کراں، اللہ پاک نے جیڑی بھی نیکی کرن دا حکم دیتا ہے نماز پڑھو کیونکہ رحم تواڈے تے کیتا جائے، روزے رکھو تاکہ تسی پرہیزگار بن جاؤ، فلاں نیکی کرو تسی نیک بن جاؤ۔ لیکن اے پہلا عمل قربانی دا ایسا عمل قربانی دی نیکی کرن تو پہلا رب نے کیا پرہیزگار پہلا بننا ہے۔ دوسریاں نیکیاں دے بارے اللہ پاک نے فرمایا نماز پڑھو تواڈے اتے رحم کیتا جائے گا۔ اللہ پاک فرماندے نے روزے رکھو تواڈے اتے اللہ فضل کرے گا تاکہ تسی پرہیزگار بن جاؤ۔ لیکن اللہ فرماندے نے قربانی کرنی ہے تے پرہیزگار بن کے کرنی ہے۔ کنا فرق ہے؟ دعا فرماؤ اللہ پاک انہاں شرائط تے سانو پورا اترن دی توفیق نصیب فرمائے۔ یقینی بات ہے، اور میں دعا کرنا اللہ پاک، کیونکہ رب کہندا نہ مینوں انہاں دا خون پہنچدا ہے تے نہ انہاں دا گوشت پہنچدا ہے، فرمایا مینوں تہاڈا تقوی پہنچدا ہے، پرہیزگاری پہنچدی ہے۔ نہ رب راضی نہ شکلاں اوپر تے نہ اوپر دولت مالاں، اصلی نظر دلاں تے رب دی نالے اوپر نیک عمالاں۔ اصل وچ رب نو تقوی پرہیزگاری اللہ نو خلوص پہنچدا ہے۔ یقین جانو میں تساں حضرات دے سامنے ہن لگا 5 پیغام دن۔ پہلے نمبر تے اے بھی دعا فرمائیے اللہ پاک ساڈے سارے بھراواں نو اول وقت جمعہ پڑھن دی توفیق دے۔ مولوی دا بھی دل کو نہیں نہ کردا مسئلے شروع کرن نو، بھی عوام آوے تے کریے نا، پھر جناب پھر اللہ پاک دا فرض تے نبھانا تے ہے وے نا، لیکن میں تے بھاویں کو آوے نہ آوے تبلیغ دا کام جڑا دائی ہو تے کردا ہی رہے گا نا۔ بہرحال اے ساڈی وڈی کوتاہی ہے کہ مولوی آخری ساواں تے پہنچیا ہوئے تے پھر مسیتے جانا ہے ہو جی جناب نیکی دی بھی رب نو لوڑ کو نہیں جڑی اسی علامہ لانے ہاں، یہ علامہ لانا ہی ہے رب دا۔ کئی اپنیاں بڑھیاں کو رات بیٹھے رہندے نے، سویرے جناب 12:30 تو بعد کوئی تیاری نہیں، نبی پاک نے فرمایا غسل کرو، جمعے والے دن کوئی غسل نہیں، آپ نے فرمایا مسواک کرو، ایدے ال دھیان نہیں، خوشبو لاؤ، نبی پاک نے کپڑے پان دا کیا سونا سوٹ پاؤ، نہ کئی ستے اٹھ کے جمعہ پڑھنا آ جاندے نے، پوری تیاری نال آنا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی یہ بھی سنت ہے۔ اللہ پاک ادھر بھی دھیان کرن دی توفیق دے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے سونیو 5 پیغام عید قربان دا پہلا پیغام میں تواڈے سامنے رکھن لگا۔ او پیغام عقیدہ توحید قربانی دی عید دے اندروں مینوں تینوں جناب عقیدہ توحید دا پیغام ملدا ہے۔ میرے محترم بھائیو اس نعمت دے نال اصل عید قربان دا پیغام پہلا پیغام میں توحید ہے۔ جڑا شخص عقیدہ توحید رکھ انہوں صرف اللہ دی خوشنودی واسطے مقرر کردہ دنوں دے اندر قربانیوں کردہ ہے، پھر او جناب اللہ قبول بھی فرما لیندے نے۔ سب تو پہلا ہدف قربانی کا سب سے پہلا پیغام عقیدہ توحید ہے۔ جس کا عقیدہ توحید مضبوط نہیں اس کی قربانی بھی نہیں۔ یہ اللہ کے پیغمبر صلی اللہ علیہ وسلم کی احادیث نے بھی عام طور پہ پیغام دیا ہے۔ اللہ کے قرآن نے رب دا
قرآن کہندا توجہ فرماؤ انہاں جناب ایتاں تے غور کرو نا تانوں سارا پتہ چل جائے گا جڑیاں تاں میں شروع دے اندر پڑھیاں نے اللہ پاک فرماندے سورہ حج اندر وَلِكُلِّ أُمَّةٍ جَعَلْنَا مَنْسَكًا اللہ پاک فرماندے نے اسی ہر امت دے واسطے قربانی دے طریقے مقرر کر دیتے نے لِيَذْكُرُوا اسْمَ اللَّهِ اینا لفظاں تے غور کرو اللہ پاک دے قرآن تے اللہ پاک فرماندے نے جڑے چپائے نے علامہ رزقہم من بہیمۃ الانعام اللہ پاک فرماندے نے میں تانوں حکم دینا وا میرا نام لے کے قربانی دے جانور ذبح کریا کرو بہیمۃ الانعام میرے سونےو اللہ پاک نے حکم دیتا ہے میرا نام لے کے لیذکروا اسم اللہ اللہ دا نام لے کے جانور ذبح کرنا ہے اور فرمایا کیدا نام لے کے جانور ذبح کرنا ہے رب نے اپنی شان بھی بیان کیتی ہے جانور قربانی دا ذکر ہے جانور دا ذکر ہو رہا ہے قربانی دا ذکر ہو رہا ہے رب دے راہ دے اندر قربان کرن دا ذکر ہو رہا ہے لیکن اللہ پاک نے تھے بھی توحید بیان کر دی ہے فرمایا فَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ اس رب دے واسطے قربانی کرو نا جڑا تہاڈا کلا ہی معبود ہے جڑا کلا ہی تہاڈا پیشوا حاجت روا مشکل کشا ہے فَلَهُ أَسْلِمُوا فَلَهُ أَسْلِمُوا او دے واسطے فرما بردار ہو جاؤ وَبَشِّرِ الْمُخْبِتِينَ اللہ پاک فرماندے نے اللہ آجزی کرن والےاں نوں بشارت دیندا ہے رب دے سامنے آجزی دے نال اس عمل عظیم نو پورا کرو جو بندہ آجزی نال کردا ہے حماقت نہیں آپس وچ غرور تکبر نہیں کہ میں بڑا جناب اینجواں تے میرے کول بڑے بڑے کروڑ تے لکھاں دیاں دتھیاں تے پیسے نے تے میں اینے جانور ٹھا دتے نا اللہ پاک فرماندے نے وَأَسْلِمُوا وَبَشِّرِ الْمُخْبِتِينَ اللہ پاک فرماندے نے آجزی دے نال عمل کرنا ہے آجزی دے نال اسی طرح رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اعلان کروایا اللہ پاک نے فرمایا سونے محبوبہ فرما دیجئے بلا شبہ میری نماز میری قربانی میرا جینا میرا سفر آخر جانا دے پالن والے رب واسطے وے جڑا شخص قربانی دے نال عقیدہ توحید نہیں سمجھدا او غیراں دے نام تے جانور کرن لگ پیندا ساڈے ملک دا حال ہے اللہ معاف فرمائے کسے دربار دے نا تے کسے مزار تے کسے بزرگ دے قرب نو حاصل کرن واسطے اوتھے جانور لے آ جاندا ہے پھر او دربار تے چھڑ دیتا جاندا ہے مزار تے جانور لے کے چھڑ دیتا جاندا ہے اور پھر او دی خوشنودی واسطے بزرگ دی خوشنودی واسطے دربار تے جانور مزاراں تے جانور یاد رکھو ساڈا پاکستان دا نصور ہے اے میرے بھائیو سب تو بڑی غلطی ہے کئی تے قربانی دا جانور لے کے تے بابیاں کول چھڈ ہوندے نے کئی قربانی دا جانور لے کے تے درباراں تے بند ہوندے نے کئی بابیاں دیاں گٹیاں کول بند ہوندے نے ہیں ایتھے بہتا ثواب ہوے گا اور نہ میرے بھائیو اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نے منع کیتا ہے اے بھی جناب درباراں تے لے جا کے جانوراں نو بننا اے بھی شرک ہے اللہ دے نام دا تے نہ رہ گیا لکھاں تو لائے نے کروڑ ارباں تے پیسے تیرے مال جاندا ہے غیر اللہ وال مال جاندا ہے درباراں وال تو جانور بکرا خریدیا تے جا کے بابے دے دربار تے بن آیا دس تینوں میں توحید پرست کراواں کہ مشرک کواں یاد رکھیے جس بندے دا عقیدہ توحید کمزور ہے وہ بھی کوئی قربانی شربانی نہیں حضرت علی المرتضی رضی اللہ تعالی حاضر بیٹھے ہو ماشاءاللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا صحابی صحیح مسلم دی روایت ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کونوں روایت فرماندے نے میرے نبی دا علی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زبان دے لفظ ذکر کر رہے ہیں لعنہ اللہ من ذبح بغیر اللہ جناب علی المرتضی فرماندے نے جڑا بندہ غیر اللہ دے نام دا جانور ذبح کردا ہے او دے اوتے اللہ دی لعنت ہے جو بندہ اللہ کے علاوہ غیر اللہ کے نام کا جانور ذبح کرے اللہ کے نبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا لعن اللہ
لان اس پہ اللہ کی لعنت ہے، اس بندے اتے اللہ دی لعنت ہے۔ تے میرے بھائیو تے ساڈے بھراواں نے تے قربانی دا ناں گیا ہے۔ قربانی تے ایک عظیم عمل ہے میرے بھائیو۔ ایتھے ساڈے بھراواں نے ناں بڑے بڑے عجیب رکھے نے، پیراں دتا، پیراں کسے ایک بھی نہیں دیتا، رل مل کے ساریاں دیتا ہے، پیراں دیتا، پیراں دیتا۔ لو ایک ناں ہے میرے بھائیو، ناں ہے نا اللہ رکھا، اللہ دیتا، یہ نہ ہو گیا نا۔ تے جڑا ہوئے پیراں دیتا، اے دسو ایمانداری نال اللہ پاک دے احکامات دی خلاف ورزی ہے کہ کوئی نہ؟ بندہ رب دا ہوندا ہے کہ پیراں دا ہوندا ہے؟ ہاں منڈا ہو گیا کی خیال ہے کہ جی پیر صاحب دا کرم ہو گیا ہے، پیر صاحب منڈا دیتا ہے، تے جو منڈا ایکسیڈنٹ نال لت بھج گئی ہے تے پھر کی اللہ دا حکم، پھر اللہ دا حکم ہے۔ جدو لت بھج گئی ادوں نے کہا جی پیر صاحب دا حکم ہے۔ یعنی ہر نقصان اللہ وال منسوب تے ہر جڑی ہے اچھائی وہ پیراں وال تے اپنے حل نہ۔ میرے بھائیو جب تک عقیدہ توحید سمجھ نہیں آئے گا اسی اس جناب عمل تو محروم رہ جاواں گے۔ تے میرے محترم بھائیو خوبصورت عقیدہ توحید ہے، توجہ کرے آج میرے بھائیو۔ جویں مکے دے کافراں نے بتاں دے ناں دے جانور چھڈے سن، اج پاکستانیاں درباراں دے ناں دے چھڈے نے۔ اج دربار بتاں دے ناں دے قریش مکہ نے اور کافراں نے بتاں دے ناں دے جانور، عزا دا جناب حبل دے نام دا جانور، لات دے نام دا جانور، فلانے بت دے نام دا جانور۔ اسی طرح آج ساڈے گئے گزرے مسلماناں وی اوہی طریقہ اختیار کیتا ہے۔ آج نہ فلانے بابے دے نام دا جانور ہے، او میرے سونیو یاد رکھے آجے تے کئی تے قربانی کر کے حرام کر دیندے نے۔ قربانی کر کے نا تے ساڈے مسلماناں دا وتیرہ سامنے رکھ لین گے۔ میں کوئی فرقے دی گل نہیں کرن ڈیا، تو ناراض ہو جو تے 100 واری ہو جو، میں نہیں فرقے دی گل کرتا۔ ساڈے مسلمان قربانی حرام کر دے تے قربانی کر کے تے جانور جناب ہلے کھانا نہیں، سارے پکا پکو کے تے گوشت سامنے رکھ لیا، سارے جیاں نو کٹھیاں کر لیا۔ ایک وچوں مولوی صاحب بہ گیا الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین، فاتحہ پڑھی، قل هو اللہ احد اللہ الصمد لم یلد، اوتے جناب 5-7 سورتاں پڑھیاں، لو جی آ پھوک وجی۔ دسو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت تو یہ چیز ثابت ہے۔ قربانی تے اللہ دے نا دی ہو گئی، لیکن اے طریقہ اللہ دے نبی دا نہیں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کدی کھان پین والی چیز تے قرآن پڑھیا، اللہ دے رسول نے کھان پین والی چیز تے کدی کوئی سورت پڑھی؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے تے کھان پین والی چیز دے اتے پھوک مارن تو بھی منع کیتا ہے، پھوک مارن تو بھی منع کیتا ہے۔ میرے نبی فرماندے نے کوئی بندہ پھونک بھی نہ مارے، کھان پین والی چیز تے اچھی بات نہیں، ویسے ہی بندے نو کرہیت آندی ہے۔ تواڈے سامنے کوئی بندہ پھونک مارے، اینج کر کے پھونک مار لے، بندے دا دل ہی نہیں کردا میں پانی پی لاں، دودھ پی لاں۔ اے تے ویکھو نا دین عقل دا نام نہیں، دین تے وحی دا نام ہے۔ آؤ میرے سونیو اے عقیدہ توحید سمجھنا سارے انو پہلے قربانی دا پیغام ہے۔ تے میرے سونیو قربانی دا جانور ذبح ہوئی کرے جن دے اندر صفت ہے، فرمایا یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم اگے کیے تتقون۔ فرمایا رب دی عبادت کرنی ہے، جے اللہ پاک دی عبادت کرو نا، اس خالق و مالک دی عبادت کرو۔ سوبدو ربکم الذی خلقکم والذین من قبلکم، او سونیو رب دی عبادت بھی رب دی کرنی ہے، خالق و مالک علاوہ رب ذوالجلال۔ یا ایھا الناس یا ایھا الناس سوبدو ربکم الذی خلقکم
خلقکم والذین من قبلکم لعلکم تتقون۔ میرے سوڑیو ہن دوسرا پیغام عید قربان دا سنت دا پیغام ہے۔ قربانی دی عید مینوں تینوں سنت دا پیغام، دبے پاؤں بندہ عید دی نماز ہو گئی ہے۔ اور میرے محترم بھائیو عید دے دناں دے اندر قربانی دے جانور دے ذریعے مسلماناں نوں دوسری تربیت ملدی ہے۔ دوسری تربیت ہے کہ ہر عمل سنت دے مطابق ہونا چاہیے، سنت دے دائرے تو باہر نہیں جانا۔ غور کرو قربانی دے مختلف پہلو ساڈے اندر سنت دی غیرت تے محبت اجاگر کردے نے۔ پہلا جناب پیغام میرے مصطفیٰ جناب محمد صلی اللہ علیہ وسلم دی حدیث ہے کہ قربانی دا جانور ایام تشریق دے اندر ہی کرنا ہے، 4 دنوں دے اندر ہی کرنا ہے۔ ہن قربانی دا جانور بندہ 10 ذوالحج نوں پہلا جناب افضل دن پہلے دن کرے، جے زیادہ نے یا ٹائم نہیں ملیا تسی دوسرے دن کر لو، 11 ذوالحج نوں 12 ذوالحج نوں 13 ذوالحج دی غروب آفتاب تک تسی جناب جانور ذبح کر سکدے ہو۔ اے اللہ دے پیغمبر نے دائرہ لا دیتا ہے، دائرہ اے سنت ہے، اے نبی پاک نے حد مقرر کیتی ہے۔ اس تو علاوہ تسی قربانی دے نام دا کر کے جانور نہ محرم وچ کر سکدے ہو، نہ ربیع الاول دے اندر کر سکدے ہو۔ اللہ دے نبی نے 10 ذوالحج تو لے کے 13 ذوالحج تک قربانی دا جانور تے قربانی دا نام دیتا ہے۔ میرے سونےو عید دی قربانی دا پیغام اے بھی ہے کہ نبی دی سنت تے چلنا میں، اور دوسرا پیغام نبی پاک صلی اللہ علیہ وسلم دا عید والے دن عید پڑھن تو پہلا جانور ذبح کرنا۔ ایک صحابی نے بکری کر لی، ذبح کر لی تو فٹافٹ نا انہیں کہا چلو عید دی نماز پڑھنی ہے، دیر ہو جائے گی تو میں پہلا جناب جانور ذبح کر کے جانا، آ کے گوشت بنیا ہوئے گا تے ہانڈی پکی ہوئے گی، نماز عید دی پڑھ کے آ کے کھا لواں گا۔ میرے پیغمبر نو پتہ لگا، میرے نبی پاک علیہ السلام نے فرمایا اے تیرا عام گوشت ہی ہے، قربانی نہیں، اے تیرا عام جانور ہے، قربانی۔ پتہ لگا قربانی دا جانور ذبح بھی کرنا ہے تے عید دی نماز پڑھن تو بعد کرنا ہے۔ پیغام عید نے سنت دا دیتا کہ نہ، اسی بے مہارے نہیں کہ آپ پہ ٹرے پھریے نہ۔ تے ساڈے ملک کے اندر ایسا بھی طبقہ موجود ہے جڑا عید پڑھن تو پہلا کر کے جاندا ہے۔ عید پڑھن تو پہلا قربانی دا جانور اللہ دے نبی نے منع کیتا ہے۔ اور میرے محترم بھائیو قربانی دا او ٹائم نہیں، او وقت نہیں جڑا میرے محمد نے دسیا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ قربانی دا جانور اس ٹائم کرنا ہے، اس وقت کرنا ہے جی میں میرے پیغمبر نے ٹائم مقرر کیتا ہے۔ اور تیسرا پیغام جانور دا خوبصورت کیوں نہ، جانور خوبصورت کیوں نہ ہوئے، سونا کیوں نہ ہوئے، ہزاراں دا کیوں نہ ہوئے، جب تک جانور دوندا نہیں ہوئے گا۔ میرے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ دے ہاں وہ جانور قبول ہی کوئی نہیں، ہاتھ میرے پیغمبر نے لا دیتی ہے۔ میرے محترم بھائیو اے ہوئی وجہ ہے وہ جانور نہیں کیتا جا سکتا جڑا جانور اللہ دے نبی نے نہیں دسیا، وہ جانور نہیں ہو سکتا جڑا اللہ دے محبوب علیہ السلام نے نہیں دسیا۔ اور یقینی بات ہے بے ساڈے مسلمان ان دے اندر تفریق ہی نہیں کر دے نہ۔ میرے محترم بھائیو سنت دے مطابق بر صورت قربانی دے جانور تو قدم با قدم تربیت مل دی ہے۔ ہاں اے عمل سنت دے مطابق تے قبول ہے اور سنت دے مطابق نہیں کسے صورت ہی قبول نہیں۔ چاہے قربانی دا جانور ذبح کرن والے دی نیت سونے نالوں زیادہ بھی خوبصورت کیوں نہیں، لیکن میرے سونےو گل اوہی منی جائے گی جڑی میرے محمد نے دسی ہے صلی اللہ علیہ وسلم۔ تے رب دا قرآن بھی کہندا ہے، فرمایا یا ایھا الذین آمنوا
آمنو اطیعوا اللہ و اطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم، ایمان والو اللہ دی اطاعت کرو تے اللہ دے رسول دی، اپنے اعمال نو تباہ نہ کرو، اللہ دی گل منو، اللہ دے نبی دی گل، ہر عمل باطل ہے جڑا اللہ دے رسول دی سنت دے موافق نہیں۔ عید قربان دا سانو سارے نوں عظیم پیغام ہے وے، اے دوسرا پیغام ہے وے، اللہ تعالی پیغام سمجھن دی توفیق دے، یقین جانے اللہ دی قسم اے آج امت نو نقطہ سمجھ آ جائے، اے پیغام اچھی طرح سمجھ آ جائے نا سنت دا، تے امت فرقہ وریت دے زور نو ختم کر سکتی ہے۔ لیکن میرے سونےو جے سنت دی گل آئی ہے، میں سنت دا پیغام تانوں دے دیاں، عید دا ساریاں نال بڑا پیغام اللہ دے نبی دی سنت نو جاگر کرنا ہے، سنت دے نال محبت کرنی ہے۔ میرے نبی دی ہور بھی زیادہ کثرت دے نال سنتاں نے جڑیاں میں ذکر کر دیاں، جمعے دا وقت مک جائے۔ میرے نبی نے جس طرح فرمایا ٹخنیاں تو اتے سلوار رکھنی ہے، ٹخنیاں تو اوپر شلوار رکھنی ہے۔ نبی علیہ السلام کی سنت ہے، آپ نے فرمایا جو بندہ ٹخنوں کے اوپر سلوار، جڑا بندہ ٹخنیاں تو اتے سلوار رکھدا ہے انہیں میں محمد دی سنت عمل کیتا ہے صلی اللہ علیہ وسلم، تے جڑا ٹخنیاں تو گٹیاں تو نیچے سلوار رکھے گا اونا کپڑا جہنم وچ، اے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک تے وے کہ تسی ٹخنیاں تو اوپر شلوار کرو گے تہاڈی گرد و غبار تو شلوار بچ جائے گی، سنت تے بھی عمل ہو جائے گا، تے عاجزی آ جائے گی، تکبر مک جائے گا۔ وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ۔ عید قربان دا تیسرا پیغام اسحار دا پیغام ہے، تیسرا پیغام ایک دوسرے دے نال نیکی کرن دا پیغام ہے۔ جانور دی گردن تے چھری پھر دیا ہویا اسی اللہ پاک نال عہد کرنے ہاں، اللہ سونیا میں تینوں راضی کرن واسطے تیرے رستے اندر جانور ذبح کر رہے ہاں، جے کل تینوں خوش کرن واسطے مینوں اپنی گردن تے بھی چھری چلانی پئی تے میں دریغ نہیں کراں گا۔ قربانی دا جانور سارے عظیم پیغام اب تیسرا دن ہے، اے جانور ذبح کرن والے آ میری گردن تے چھری چلان والے آ، جے دین واسطے کوئی وقت آ گیا تے اپنی جان دین تو بھی دریغ نہیں کرنا۔ یہ اللہ دے اور جنوں ابراہیم علیہ السلام اور حضرت اسماعیل دی کہانی یاد نہیں، انہوں بھی قربانی دا پیغام سمجھ نہیں آیا۔ جان دیو بچپن دے اندر آنکھ کھولی ہے حضرت اسماعیل پیغمبر نے، اللہ پاک دا قرآن کہندا ہے فرمایا فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى قال يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين۔ ایک بیٹا کھڑا ہے، باپ کہندا ہے پترا اج 3 دن ہو گئے نے مینوں خواب آندا ہے پیا۔ ابا جی کی خواب آ رہا ہے؟ فرماندے نے جناب اسماعیل نو جناب ابراہیم انی ارا فی المنام انی اذبحک، او میرے بیٹے میرا تیسرا خواب، تیسرا دن ہو گیا خواب آ رہا ہے کہ میں تیری گردن تے چھری چلا رہا، میں تیری تے بیٹا کیسا فرما بردار ہے، ساڈے ورگا ہوندا نا ایتھوں دا منڈا، ابا تینوں خواب انجدے ہوندے نے تے اے نہیں آیا منڈا میری گردن تے چھری چلاندا، اے ساڈے منڈیاں دا دھیان ہے نا، ماں باپ دے نے کوئی تابے دار نے، تے بیٹا اسماعیل انہاں تابے دار فوراً بول کے اسماعیل کہندا ہے فانظر ماذا ترى، ابا جی جڑا تانوں خواب آیا ہے کر وکھاؤ نا۔ قال یا ابت فعل، ابا جی جے اللہ دی رضا واسطے خواب تے ہو کام عمل کر کے وکھا دیو۔
ہو ستجدنی انشاء اللہ من الصابرین۔ ابا جی بے فکر ہو جو، مینوں صبر کرنے والےاں جو پاؤ گے۔ اے میرے محترم بھائیو، اندے نال چلدے ہاں قابل اعتماد پتر ہے نا، تے پھر اصل باپ قربانی دا پیغام سب تو بہترین مسلماناں نو جناب اے بھی سمجھ آندا ہے کہ اپنا سب کچھ لٹانا بھی قربانی دا نام ہے۔ ہاں میرے سونےو، تے پھر کی ہویا ہے؟ اللہ پاک نے جناب ابراہیم پیغمبر دا جدوں اے خواب اللہ پاک والوں آیا، نبی دا خواب بھی وہی ہویا کردا ہے، تے رب دے نبی ابراہیم نے پتر نو اے گل سنائی ہے، پتر نے بھی کہا ابا جی ٹھیک ہے، تے اللہ پاک نے ہن قربانی دا جانور کنج اللہ پاک نے میرے تیرے تے فرض کیتا ہے۔ میرے محترم بھائیو، اللہ دے حکم نال جناب اسماعیل نو رب دے نبی خلیل اللہ نے لٹا لیا ہے، زمین تے لٹا لیا ہے۔ ہن تصور کرو، ذہن اندر گمان کرو، ایک پتر ہے تے پتر نو لٹا لیا ہے، تے اللہ پاک دا قرآن کہندا ہے جبین دے بل منہ دے بل لٹا لیا ہے۔ جناب اسماعیل علیہ السلام فرماندے نے ابا جی مینوں منہ دے بل نہ لٹایا جے، چہرے دے بل نہ لٹایا جے، آخر تسی باپ ہو، کدھرے پدری محبت باپ دی محبت جوش نہ مار جائے، تسی مینوں صحیح طریقے ذبح نہ کر سکو، اللہ دی رضا حاصل نہ ہو جائے، اس واسطے تسی مینوں گردن دے بل لٹا لو، جبین دے بل لٹا لو، منہ تھلے کر لو۔ تے جناب ابراہیم پیغمبر نے انجی کیتا ہے، تے گردن تے چھری چلاندے نے، چلدی نہیں، پہلی بار چلاندے نے، پھر انہوں پتھر دے اتے تیز کر دینے، پھر چوری چلاندے نے، چلدی نہیں، پھر آ کے پتھر دے اتے تیز کر دینے، پھر اسماعیل دی گردن تے چھری چلاندے نے، پھر چلدی نہیں، پھر پتھر تے انہوں تیز کر دینے، پھر چوری چلاندے نے، پھر چلدی نہیں، معدد بار حضرت ابراہیم پیغمبر نے چھری نو تیز کیتا ہے، چھری چلدی نہیں، کیوں؟ اللہ پاک نے چھری نو پابند کر دیتا ہے، اے چھریے تیرا کام میں کٹ جانا، ویکھیں جے اتے خلیل اللہ تے تھلے ذبیح اللہ تے چھری تو چلنا نہیں، تیرا کام میں کٹ دینا۔ میرے ابراہیم نے اپنا خواب سچا کر وکھایا ہے، تو آج چلنا نہیں، پاویں جنی وار میرا اسماعیل ابراہیم تیز کرے تو چلنا نہیں، آج تو چلنا نہیں، میں تینوں روک دیتا ہے۔ او میں صدقے تے قربان جاواں، جڑا رب واسطے مطیع ہو جاندا ہے اللہ صبر دا بدلہ بھی عظیم عطا کر دیندا ہے۔ اللہ پاک فرماندے نے اے میرے پیارے ابراہیم، اے میرے سونیا، تو اپنا خواب سچا کر وکھایا ہے۔ اللہ دے نبی ابراہیم نے اکھاں تے پٹی بننی ہے، اے اسماعیل نے آکھیا ابا جی پٹی بن لو، کدرے محبت درمیان دے اندر آڑے نہ آ جائے، تے رب دے نبی ابراہیم نے چھری چلائی ہے سوار، تے چھری چل گئی ہے، خون وگ گیا، تے رب دا ابراہیم خلیل اللہ کمب دے ہتھاں نال پیچھے ہو گیا، جے پیچھے ہو کے کی ویکھے ہے؟ اسماعیل رب نے بچا لے آئے، جنتی مینڈا رب نے ذبح کرا دیتا ہے، جنتی مینڈا ذبح۔ اللہ تیرے پوچھنا چاہنے تو ابراہیم دے تو اسماعیل تو